آپ ہوئی نہ تے مولا علی نے صد ماری کہ ہوں تو تسی دیکھ رہے ہو نا شریک کے تانے دے رہے میرا تو یہ بھی اعتقاد ہے تھوڑے پر انہاں دے منہ کیویں بند کرا دے ایک گل کیتی تے اکھ سو گئی مقدر جاگ گیا مقدر جا گیا بلایا علی نو قاضی ابو جعفر فرماندے میں راتی ستا میں ویکھیا پہلے میرے آقا آئے سرکار تشریف لے آئے صد علی نو ماری سپنے دے بچ ملیا ماغی گل وچ پالیاں پاواں ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑ نہ جاواں ہجر تیرا کے پانی منگے تے میں خون نہ دے گیڑا جی کردا تینوں کول بٹھا کے تے میں درد پرانے قاضی صاحب کہنے لگے میں خواب دیکھیا پہلے سرکار آئے تے آقا کریم دے دائیں حسن مجتبہ بائیں حسین پاک دو میں شہزادے نال آقا کریم نے جدو قاضی صاحب وال ویکھیا سرکار نے فرمایا اے حسن اے حسین عرض کیتی جی نانا جان آقا فرمایا کتھے تواڈا ابا علی اے بابے دے پیسے کیوں نہیں دیندے اے بابے دا کھاتا کلیئر کیوں نہیں کردا شہزادیاں نے آکیا ہونے تشریف لے آندے سامنے بیکھیا مولا کائنات جلوہ گر ہوئے ہاتھ وچ دو تھیلیاں دوروں آوازاں دتیاں سیدی یا رسول اللہ اے سارا کھاتا اجو وج کلیئر کر چھڑنا ہے شکایت دا موقع نہیں ملے گا مولا علی آئے گل خواب دی قاضی صاحب آدم دو تھیلیاں علی خواب وچ مینوں دتیاں رب کعبہ دی قسم علی آئے تے خواب وچ سر لیکن صبح جدو اکھاں کھولیاں میرے دوواں ہتھاں وچ تھیلیاں موجود سن میرے دوواں ہتھاں وچ تھیلیاں موجود تے میں جدو تھیلیاں دیکھیاں تے جا کے کھاتے والا رجسٹر کھولیا او پہلے ہی کلیئر کو کر گیا تے جتنے پیسے لکھے سن علی اس تو کچھ بہت ہی دیتے سن علی ہوتے برابر بھی نہیں دیتے یا رسول اللہ سوا کروڑ تو یہ سمجھے کئی سوا لاکھ تے پریشان ہو جاندے نبی اے شاید جی وہ رافضی آخ دے لے کہ اے سوا لاکھ نبیاں تو علی میں فضیلت دے رہے میں حضرت ہوں آکا تو سوا کروڑ تو خرب تک پڑ جاؤ ابہام دور ہو جائے نعرہ نہیں چھڑنا اور نعرہ نہیں کیونکہ تسی فرما رہے سو نا صحابہ کو پوچھیا گیا نا ترمذی دی حدیث ہے سیاستہ دی صحابہ نے پوچھا بھی تسی مجمع لا کے بہندے سو تو وچ منافق بھی آندے سن پتہ کیویں لگدا سی پتہ لگا منافق ادوں ہی آندے سن تے پوچھے پھر تانوں پتہ کیویں لگدا سی تو صحابہ نے فرمایا ساڈے کو بڑا سوکھا طریقہ سی او کی کہندے اسی یہ کردے سن جڑیاں گلاں کردے ہوندے سن اونوں ایک واری مؤخر کر کے روک کے نا ایک بندے نوں اسی آدے سن علی علی کر علی کیا ایک علی کردا سی تے کنا نعرف المنافقین ببغض ملیہ اسی بیدے سا علی علی کردے باقی سی شکلہ بیدے سا جدہ چہرہ کھیل اٹھتا سی اسی آدے سا مومن ہے جدہ متہ سوڑا پیدا میں سی کہنے اے منافق اور کسی نے آکھا کم ظرف کون کون ہے علی ہے کون کون بو جہل کون کون ہے غزالی ہے کون کون مولا علی کے نام کا نعرہ لگا کے دے چہرے پکار اٹھیں گے حلالی ہے کون کون ذکر علی کو اپنی پسند رکھا کر ذکر علی کو اپنی پسند رکھا کر اگر نہیں تو زبان اپنی بند رکھا
ذکر علی کو اپنی پسند رکھا کر، اگر نہیں ہے تیرے پاس، اگر نہیں تو زبان اپنی بند رکھا کر۔ اینا سارے پیغام، اگر چاہتے ہو دنیا میں سرفرازی تو نام حیدر کا نعرہ بلند رکھا کر۔ یک زبان کل ایمان نعرہ حیدری، میرے آقا کریم علیہ السلام نے فرمایا انا میزان العلم وعلی کا فتح ہو۔ سنو حدیث پاک، انا میزان العلم، حضور فرمایا میں علم دا ترازو، وعلی کا فتح ہو، علی دے دو میں پلڑے ایک بھی نہیں۔ انا میزان العلم وعلی کا فتح ہو، علی دے دو میں پلڑے، والحسن والحسین خیوتہ، حسن تے حسین نہ پلڑیاں دے دورے، وہ فاطمہ تو علاقہ تو فاطمہ دے لٹکان دی جگہ، فیہی توزن اعمال المحبین لنا والمبغضین لنا۔ حضور علیہ السلام نے فرمایا کل بروز قیامت ساڑھے محبین اور مبغضین دے عمال اس ترازو تے تلن گے، تے پھر توڑے میرے عمل بھی آنے نہیں۔ اسی جڑے علی علی کرن آلے ہیں، حسن تے حسین دے نام تے جھومن آلے ہیں، سیدہ کائنات تے درد نوکر، جدو ساڑھا نام آنا ہے انہاں پلڑے آپ پہ نہیں بول کے آکھنا ہے کون ہے، انہاں ساڑھی گواہی آپ نہیں دے چھڑنی۔ کی خیال پتہ یہ لگا، حضرت انس فرماندے نے، بخاری دی حدیث ہے، گل کر کے تقریر ختم کریے۔ حضرت انس فرماندے ایک شخص نے حضور نے پوچھا قیامت کدو آئے گی؟ آقا فرمایا تیاری کی کیتی ہے؟ صحابی رسول نے حضور پوچھ رہے تیاری کی کیتی ہے؟ ہو سکیا جی نہ بہتیاں نمازاں، نہ بہتے فضائل اپنا وظائف کیتے، نہ کوئی خیرات، یعنی کہ اس عمل سارے کیتے سنو دا کہن دا مقصد ہے زی انہاں تے بھروسہ کوئی نہیں، نہ نماز تے بھروسہ ہے، نہ خیرات تے بھروسہ ہے، نہ دیگر عملیات تے بھروسہ ہے۔ حضور فرمایا پھر بھروسہ کے دیتے آکھن لگا ایک گل ہے، اللہ نال بھی پیار ہے، اللہ دے رسول نال بھی پیار ہے۔ حضور تے نہیں فرمایا بھئی نماز تے رہی بھروسہ کری میرے تے نہ رہی، کیوں نہیں فرمایا؟ آقا کریم کو کی فرمایا جواب سن، حضور نے فرمایا المرء مع من احبہ، جدے نال پیار ہوئے گا تیرا عشر دے نال ہوئے گا، یعنی جدے نال تیری محبت تیرا عشر بھی ہو دے نال۔ اساڑی مولا علی نال محبت، اساڑی سیدہ پاک نال عقیدت، اساڑی حسن و حسین نال محبت، مصطفیٰ کریم نال پیار، ابو بکر عمر عثمان و علی نال پیار، پھر اساڑا عشر بھی تے نہ دے نال ہی ہونا۔ انہوں دا حکم پورا کر کے میں اپنی گفتگو ختم کروں گا۔ یاد رکھنا نماز پڑھ لیکن آقا دا عشق نہ ہوئے نماز فائدہ نہیں دے گی۔ روزے رکھ جے تیرا تعلق نبی نال پکا نہیں، روزے دا کوئی فائدہ نہیں۔ کیا خوب کسی نے آکیا نہ دن نہ مہینے نہ سال تے مکنی، اے آمینہ گل حشر لو تیرے لال تے مکنی۔ ایک باری سارے رل کے آکھیے پھر میں مائک چھٹا، اے آمینہ گل حشر لو تیرے لال تے ٹھنڈ کرنا تو پنجانو مکھ پھیر نہ پنجا تو، جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں اس کو کہیں سکوں کی دولت ملی نہیں۔ مجھ کو تو زندگی نے یہی درس دیا ہے، اس زندگی پہ وہ لعنت جس میں علی نہیں۔ کنڈ کرنا تو پہچانو مکھ پھیر نہ پہچا تو، جنت تے جہنم دی گل آل تے مکڑی، اے آمینہ گل۔ گفتگو میری ختم ہو گئی، ایک حدیث پاک سو سے تقریر ختم۔ میرے آقا علیہ السلام مجموع الزوائد کے اندر روایت اور ابن عباس راوی میرے حضور علیہ السلام اثر دی امامت فرما رہے ہیں تے شہزادے آکے نا دوران نماز حضور نو لپٹ گئے، دوئے شہزادے سرکار رو جپا مار لیا دوئے۔ آقا کریم علیہ السلام نے سلام پھیریا، دوئے جھولی چبا گئے۔ اے نہیں آکھیا بھی شہزادے میرے نال لپٹ گئے تے نماز ہو گئی،
کسی کو مسئلہ پوچھنا ٹور جایا جی کیونکہ صحابہ میں پتہ سی اے صاحب شریعت ہے تے شریعت انہاں دی تابع اے شریعت دی تابع نہیں میں ہوا میرا پتر میں لفٹے تے میں تسلی دینی ہے کیونکہ میں شریعت دے تابع ہوں میرے نبی تسلی اس تو نہیں دینی میرا نبی شریعت دے تابع نہیں شریعت مصطفیٰ دے تابع حضور جھولی بٹھا کے دو شہزادے نے فرمایا الا اخبرکم بخیر الناس جدا وجدا اے میرے غلاموں تو میں دسا نانا نانی دے لحاظ نال پوری کائنات کی افضل کون ہے آقا کون نے فرمایا حسن اور حسین آقا کریم نے فرمایا انہاں دے باپ جیا باپ کسی دا نہیں انہاں دی ماں جی ماں کسی دی نہیں انہاں دی ماسیاں جی ماسیاں کسی دی نہیں انہاں دے ماموں جیا ماموں کسی دا نہیں انہاں دی پھوپھی جی پھوپھی کسی دی نہیں انہاں دے چاچے جیا چاچا کسی دا نہیں کیونکہ انہاں دا نانا نبیاں دا سردار انہاں دی نانی خدیجہ انہاں دا بابا علی انہاں دی ماں فاطمہ انہاں دا چاچا جعفر انہاں دی پھوپھی ام ہانی انہاں دے ماموں قاسم طیب طاہر انہاں دی خالامہ رقیہ کلثوم زینب اور حضور نے فرمایا جدہما فی الجنہ انہاں دا نانا جنتی و ابوہما فی الجنہ انہاں دا باپ جنتی و امہما فی الجنہ انہاں دوما دی ماں جنتی و امہما فی الجنہ انہاں دا چاچا جنتی و امتہما فی الجنہ انہاں دی پھوپھی جنتی و خالتہما فی الجنہ انہاں دی ماسیاں جنتی وہما فی الجنہ اے دوویں آپ جنتی و من احبہما فی الجنہ جڑا جڑا انہاں نال پیار کردا وہ پکا ٹھکا جنتی میرے نبی علیہ السلام نے فرمایا اور اس واسطے انہاں دا پیار انہاں دی محبت اس ماں دی عظمت و لکھا سلام جڑی جمدیاں پتر میں انہاں دا پیار سکھائے جمدیاں پتر میں انہاں دا پیار سکھائے او دے وجود اندر خون دا ٹیسٹ کرنا ہوئے تے یاد رکھی میرے نبی دی آل بیت دی محبت چیک کر حضرت انس فرماندے میرے نبی فرمایا سی جس اولادہ دا ٹیسٹ کرنا ہوئے علی دی محبت پوچھو اور رستے وچ لوگ نکے نکے بال مولانا شافی صفوری لکھ دیں کہ چھوٹے چھوٹے بچے لے کے لوگ مولا علی دے راج کھلو جاندے تے جس وقت مولا علی آندے تے باپ نکے نکے نابالغ بچے نے پوچھدا اے جڑا بندہ آ رہا اتحبو ھذا ادے نال پیار ہے جڑا بچہ ہاں کردا نا پیو سینے لا کے خوش ہوندا شکر ہے تو میرا ہے یعنی 14 صدیاں پہلے بھی ایک ڈی این اے ہے سی ہون بھی ایک ڈی این اے ہونا لا ڈی این اے ٹیکے خون کٹ بچے دا بھی ابے دا بھی اماں دا بھی تے لاہور جائے یا اسلام آباد جائے تے رزلٹ پتہ نہیں 10 دن 15 دن 20 دن بعد آئے میں آکے لمبے چکر ہی جناب ہے جے اولاد تے شک کو بھی نا علی دی محبت پہنچ لمبے رزلٹ دی ضرورت ہی کوئی اسی خوش بخت ہاں ساڑا پیار حضور دی آل نال بھی ہے سرکار دے اصحاب نال بھی تو دوستان گرامی میری دعا ہے کہ اللہ پاک صدقہ پانچتن پاک علیہ السلام دا توڑی میری حاضری اپنی بارگاہ قبول فرمائے وآخر دعوایا ان الحمدللہ ماشاءاللہ جناب قاضی احمد حسن چشتی